میں دھاناں کتھیاں لے لئیاں۔ چل بس، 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 بس۔ ختم، ختم کم۔ شٹ اپ۔ نو۔ ہن نہیں لینا، واپس آ۔ چیک کریں دوستو، جناب گندم کی کٹائی ہو گئی ہے جی، ٹھیک ہے، پنڈے شنڈے اس کی جو ہیں ساری بن گئی ہیں۔ السلام علیکم، تو کیسے ہیں سب دوست؟ امید کرتا ہوں جی خیر و عافیت سے ہوں گے۔ یہ دیکھیں جی، کی ناں تیرا منڈیا؟ ناں تیرا کی ہے؟ ناں دس۔ کی ناں تیرا؟ کی؟ یامن، یامن کٹیتا، یامن کٹیتا۔ سدھا ناں دس تیرا کی ہے؟ زمن خان۔ ہیں؟ زمن خان۔ رک کے دس نا، سائیکل توں جانا، رک جا، ایتھے بریک لا۔ ہن دس کی ناں تیرا؟ میرا نام جی زمن خان۔ سپیلنگ دس ناں دا کی ہے؟ ZAMAN۔ زمن، ٹھیک ہے جی، ZAMAN، زمن۔ زمن آیا کتھوں؟ ایہنوں وی پچھ لئیے۔ کتھوں آیا؟ منصور آباد۔ منصور آباد کی کرن آیا؟ میں کتا پھڑنا۔ اے شوق کردا، کیہڑی شے دا شوق کردا؟ بچہ لینا ہے۔ ہیں؟ بچہ چاہیدا دل ٹیور دا۔ کیہدا؟ دل ٹیور کو آتی ہے۔ کیہڑا چاہیدا؟ لال لٹ والا شلال بھائی، بچہ لینا تیرا لال لٹ والا بچہ کہندا لینا۔ ایہہ اج میرے کول تیسری چوتھی دفعہ آیا تے میں کہیا ایتھے بیٹھا کیوں آ؟ نالے تھوڑا جیہا شوق کر، نالے نا تھوڑا جیہا پھیر ٹور کے لیا ذرا، کوئی سیر سور کر۔ آہ بڑی دیر دا جناب میرے کول ڈاگ پھر رہیا جی ایہہ۔ ایہہ شکار لگا وا، اجے تک کسے نے لیا نہیں، کیونکہ ساڈے کول شکار والے بندے بڑے گھٹ نیں۔ ساڈے کول زیادہ تینوں پتہ شوقین بندے نیں گیم دے تے رکھوالی والے، تے رکھوالی دے حق چ صاحب ہونی بہت ہی زیادہ ماٹھے نیں۔ تے چلدے آں دوستو، اج دے ولاگ دا آغاز کردے آں۔ دعاواں چ یاد رکھو تے ویڈیو نوں اینڈ تک ویکھو۔ اج تہانوں جناب ویڈیو دے وچ دو چیزاں دکھاؤنیاں سی، اک بجلی تے بجلی دی بھین۔ یقین منو، تسی کہنا ارسلان بھائی، تینوں پتہ آپاں گیڑا نہیں کرائی دا، غلط بیانی نہیں کری دی۔ پہلے دن بجلی نوں تے اوہدی بھین نوں آمنے سامنے کرن لگے آں، ویکھدے آں اج کی بندا۔ اور میرا دل آ کہ باہر لیا کے چھڈاں، کیونکہ بجلی تینوں پتہ کہ اپنی آواز تے آ جاندی آ۔ تے باقی جناب ویکھو نظارے، اج بارش پئی آ تے جمن وی آ گیا۔ ایہنوں بنھدے آں تے اوہناں دوواں نوں باہر لے کے آؤندے آں تے باہر لیا کے چھڈ کے ویکھدے آں تے کی کردے نیں۔ اک دوست نے کمنٹ وی کیتا سی کہ بھائی بجلی کا ولاگ بناؤ۔ بجلی ماشاءاللہ ہن کافی بہتر ہو رہی ہے، انشاءاللہ نیکسٹ اپنی اک اچھی فیمیل تیار ہو جائے گی۔ دوستو چیک کریں جناب، یہ رشین ہے، اس کی ویڈیو میں نے ابھی ابھی بنائی ہے، اس کی ویڈیو میں نے لگانی ہے ٹک ٹاک کے اوپر۔ اگر یہ کسی دوست نے لینا ہو تو وہ میری ٹک ٹاک I D پہ جا کے وہاں سے میں فالو کر سکتا ہے۔ وہاں پہ جا کے بھی جناب اس کا اگر کسی نے شوق کرنا ہو، لینا ہو، @punjabishauq2 کے نام سے میری ٹک ٹاک I D آپ سرچ کر لیں گے تو آپ کو مل جائے گی۔ تو اس کی میں ابھی ویڈیو میں نے بنائی ہے، وہ میں لگاؤں گا آج شام کو، ساتھ ہی ولاگ اپلوڈ کریں گے، ساتھ ہی اس مستو کی ویڈیو اپلوڈ کریں گے۔ کھولنے لگے ہیں بجلی کو، تو چلتے ہیں۔ جب کھولنا ہے بجلی کو تو بجلی کے کیج کی طرف، اور بجلی دیکھیں بڑا آرام کر رہی ہے، اس طرح بیٹھتی نہیں ہے، بڑی شریف بن کے بیٹھی ہے۔ مجھے پریشانی اس وجہ سے چڑھ گئی تھی کہ بڑی یہ آرام سے بیٹھی تھی، حالانکہ یہ آرام سے بیٹھنے والی چیز ہی نہیں ہے، آپ کو پتا ہے بجلی۔ اوئے، او تیرا موبائل دا راہ لے جانا ای، پھڑ لے، جمپ مارے، تیرا موبائل توڑ دے۔ پہلے موبائل کڈھ لے جیب چوں، مینوں پھڑا دے، مینوں موبائل دے دے۔ اللہ دے بندے، توں ایہنوں کی جاندا دس؟ ایہہ تے چھرلی ہے پوری۔ اوکے۔ سٹ دین لگی سی مینوں وی، تے پہلے تیرا موبائل سٹ دین لگی سی۔ جی دوستو، تو یہ دیکھیں جی، ایک جمن لے کے آ رہا ہے جی، ٹھیک ہے، فیمیل ایک اس کے ہاتھ میں ہے اور ایک جناب بجلی میں نے پکڑ لی ہے، اور دونوں آج میں آمنے سامنے کرنے لگا ہوں۔ دیکھتے ہیں، کل یہ چھوٹی وہ لال فیمیل کے ساتھ اس نے اتنی گیم کی ہے نا، یہ چھوٹی لال نے۔ اس کا نام بھی بھائی نے رکھا تھا جی سٹیلا، تو ہم اس کا نام کیا رکھیں؟ اس کا نام سٹیلا 2 رکھ دیتے ہیں جی۔ اور یہ پہلے میرا ارادہ تھا کہ اسے میں سیل کر دوں، مگر جب رات اس کی میں نے گیم دیکھی ہے، جس طرح یہ لڑی ہے ماں کی طرح، تو میرا پھر دل نہیں، میں نے کہا اسے نہیں دینا۔ تو بجلی بھی جناب، اور دیکھیں جی، دونوں گھاس کھا رہی ہیں، کیونکہ کل کا مال نتھ نتھ کے نا، کل میں نے انہیں بہت زیادہ اوور ہی ڈال دیا تھا، اور پھر میں نے اس کے اندر سیرپ بھی ڈالا تھا تاکہ ان کے ہاضمے کے لیے، اور اس نے ان کا اچھا خاصا ہاضمہ کھولا ہے جی۔ بہت زیادہ کہہ لیں کہ انہوں نے گند شند مارا ہوا تھا دونوں نے۔ دونوں کو اب ڈی ورم کرتے ہیں دوبارہ سے، پھر دیکھتے ہیں جناب کون کتنی جلدی ہیٹ پہ آتی ہے اور کون کس سے پہلے بریڈ کرتی ہے۔ ایک چیز دوستو آپ نے یہ دیکھنی ہے کہ دیکھیں یہ دونوں گھاس چبا رہی ہیں، نظر آ رہا ہے آپ کو؟ یہ لڑیں گی، یہ لڑیں گی۔ دونوں گھاس چبا رہی ہیں۔ یہ ایک اپنا جو گھاس چبانے کا ان کا جو مقصد ہوتا ہے، یہ اپنے معدے کے لیے کرتے ہیں، ٹھیک ہے۔ پھر یہ الٹی کر دیتے ہیں اور جو گند مند ہوتا ہے وہ نکال دیتے ہیں۔ ابھی دیکھتے ہیں جی دونوں کیا کرتی ہیں جی، لڑتی ہیں کہ نہیں۔ میں نے جینوئن بات ہے، آج دونوں آمنے سامنے کی ہیں، اتنا ٹائم ہی نہیں ملتا۔ اور دیکھیں جی، اس نے اس کے اوپر چڑھائی کر دی ہے جی۔ بجلی آ گئی اس کے نیچے اور وہ چلے گئی اوپر۔ سسپینس بہت زیادہ بڑھ گیا۔ اب دیکھیں کیا کرتا ہے جی۔ بجلی کو میں نے چھوڑ دیا جی، کھلا چھوڑ دیا بجلی کو میں نے۔ اس کے میں اب گلے سے چین نکالتا ہوں، کیونکہ اس کا تو مجھے پتا یہ تو کہیں بھاگنے والی ہے نہیں، دوسری کا نہیں مجھے پتا کہ وہ نہ کہیں نکل جائے۔ تو اس کو میں، یہ جی جمن لگا ایسے کھولنے، کیونکہ مجھ سے ایک ہاتھ میں فون پکڑا ہوا، دوسرے ہاتھ سے پھر مجھے کھولنا وہ بہت زیادہ مشکل ہے۔ تو جمن جناب ہمارا ساتھ آج آ گیا، تو میں نے کہا چلیں شکر ہی سہی۔ اوئے، او کہندی۔ واپس آ جا۔ او کوئی نہیں بابا، چھوٹے کتورے نیں۔ او ویسے اوہناں کے پتا نہیں کون بیٹھا۔ بابا جی کو نظر نہیں آتا بیچارے کو، بابا کو پانی لگی۔ بس، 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 بس۔ چھوٹے کتورے ای نیں بابا۔ او ویسے ویکھ کے بھونکن لگ پئی۔ چل پچھے۔ اے چل، چل۔ دیکھ، اندر سے ماں بھی شروع ہو گئی ان کی آواز سن کے۔ یہ دیکھیں، یہ اپنا ساتھ سے ڈیرا ہے، تو اس کی ماں بھی اس کے اندر سے آواز دے کے بولنا شروع ہو گئی ہے۔ ہٹ جاؤ۔ نہیں، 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 چھوٹے ای نیں بابا، بچے ای نیں۔ او چھوٹے کتوریاں نیں، چھوٹیاں اپنیاں گھر آلیاں۔ بابے نے کہندا چڑھائی کر دتی، بابا داتی لا کے کھڑا ہو۔ بابا، سکون آ، ایزی ہو گیا، کوئی نہیں رولا۔ میں ایہنوں وی کھول دے یار، گل چ کھول۔ نہیں کردی کچھ یار، نہیں جاندی اودھر۔ بس اوہنے اک دو واری بھونکنا، مستی مُستی نہیں کرنی، چھڈ دے بس۔ اوئے اوہ وی کڈھ لئے، بھاریاں بڑیاں نیں، اوہنوں پھڑ کے گل دے وچ اوہدے کڈھ دے۔ آہ جیہڑیاں چیناں دے گل چ پئیاں ہوئیاں نیں۔ ایدھر آ، پھڑ لا، پھڑ لا۔ دوویں کڈھ لا پناں۔ آہ دوویں پناں جیہڑیاں کڈھ لا، کیونکہ فیر ایہدے نا اپنا اوہ لتاں چ وجنے، جدوں ایہنے نسنا نا۔ تے 1 منٹ کر، میں بھج کے گیٹ بند کر کے آیا ذرا ہنے۔ ایہناں اندر نہ آ جان، اندر دوسرے ڈاگ جیہڑے کھلے ہوئے آ، اوہ بنھے ہوئے آ، تے ایہناں جا کے اوہناں نال نا لڑنا شروع کر دین۔ بہتر ایہی، میں دونوں چھڈ دتے نیں۔ اوہ گئے، اوہ گئی، اوہ گئی، اوہ گئیاں دوویں۔ بجلی! بڑیاں خوش نیں دوویں، بڑیاں خوش نیں۔ ویکھو بھیناں بھیناں بڑی دیر بعد ملن نا، چاہے بڈھیاں ہون تے جیہڑیاں مرضی، اوہ نس گئیاں۔ بجلی آ جا واپس۔ اے بجلی۔ گڈ گرل، آ جا، آ جا، آ جا، آ جا۔ آ گئی، آ گئی، آ گئی۔ اوہ سپیڈاں چیک کر یار، سپیڈاں ویکھ، سپیڈاں۔ آ جا، آ جا، آ جا، آ جا، شاباش۔ گڈ گرل، بجلی۔ شاباش۔ کیا بات ہے یار جمن، مزہ آیا کہ نہیں آیا؟ گولی یار آئیاں نا اڈدیاں۔ شاباش، گڈ گرل۔ اچھا دیکھ، بھیناں بھیناں لڑیاں نہیں آپس دے وچ نا۔ ہن نا ویکھ لا راتی کداں لڑیاں سیگیاں، اڈ اڈ اوہنوں پیندی سی، پر ویکھ لو خون کنا، خون نوں پچھاندا، نہیں لڑیاں۔ حالانکہ دوسری فیمیل اینا کو لڑی کہ چھڈ گلاں نیں۔ میں ویڈیو وی 1.5، 2 منٹ دی بنائی سیگی، ایہناں نوں ماریا ای بڑا۔ ہن بھیناں بھیناں دوویں آرام دے نال بڑیاں انجوائے کر رہیاں، مستی کر رہیاں بھائی۔ چنگا توں درویش بندہ ایں یار، اللہ دے بندے، لوہا اگے بڑا مہنگا۔ ایتھے توں سنگلی لاہی سی اوہدے گل دے وچوں، سٹ کتھے دتی اے؟ میں جدوں نس کے اودھر گیا، اودوں توں کتھے، سنگلیاں کتھے سیگیاں تیریاں؟ او بابا جی، ایدھر تسیں واپس کی لین آئے سی؟ تسیں اودھر نوں گئے سی جدوں میں نس کے گیا سیگا۔ یقین کریں، دونوں منظر عام سے غائب ہے، مگر یہ ایک تو بڑی سپیڈ سے آ رہی ہے۔ آ جا، آ جا، آ جا۔ او تیری بھین نوں اوئے، او انی سپیڈ۔ بجلی! بجلی! بجلی کتھے رہ گئی اوئے؟ بجلی! بجلی! ایہہ آئی اودھروں بڑی سپیڈ دے نال، تے بجلی کدھر چلی گئی؟ بجلی! Good girl! آ جا، آ جا، آ جا۔ کتھے تیری بھین اے؟ ماں دے دنے، بھین نوں کتھے چھڈ آئی ایں؟ لے کے چل، چل آ چلیے اوہنوں لین۔ آ جا، آ جا، آ جا۔ پتا نہیں اوہنوں کتھے چھڈ آئی وچاری نوں، دس۔ بھلا کہ کدی میں باہر ایڈی چھڈی وی نہیں۔ ہیں؟ او 1 منٹ، میں یار بجلی نوں لے کے آیا، ایدھر چلی گئی کتے۔ اوہ رک گئی ہونی اے۔ توں نس کے گھر آ گئی ایں تے حالانکہ فرسٹ ٹائم مینوں وی اج میں چھڈیا۔ تے نالے دسیا کرو کہ ولاگ دا مزہ پنجابی چ زیادہ آندا کہ اردو دے وچ، ایہہ لازمی دسیو۔ اے بجلی ایدھر آ، اے بجلی ایدھر آ۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ گڈ گرل۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ شاباش، چل، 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 گھر چل، چل۔ ایدھر آ جا۔ مل گئی، مل گئی، مل گئی۔ میں کہیا لے وی گواچ گئی۔ نالے دسیا کرو کہ ولاگ دا مزہ پنجابی چ زیادہ آندا کہ اردو دے وچ؟ اردو چ میں اس کر کے بناؤنا کہ کئی دوست کہندے سانوں پنجابی دی سمجھ نہیں لگدی۔ بہرحال مزہ تاں مینوں وی ایہی آؤندا کہ اپنا پنجابی آ تے پنجابی دے وچ ای ویڈیو بناؤنی چاہیدی آ۔ لو جی، بھج نس کے تے روڈ تے سٹینڈ لگ گئے ہن۔ او سرعام ای۔ اوہنے کہیا او جانی اے لا کے گند۔ بجلی آ جا ایدھر۔ آ جا، آ جا، آ جا، چلیے، آ جا، آ جا، آ جا۔ اچھا، ایہہ شکر آ کہ ایہہ جانوراں نوں کچھ نہیں کہندے ہیگے، یعنی بکریاں نوں، کسے چیز نوں نہیں پیندے ہیگے۔ آ گئی، آ گئی، آ گئی۔ آئی شاباش۔ بابا، بابا ہن آپ مذاق کر رہیا جے۔ آ ویکھ لو، ویکھ لو کی کہ تسیں بابے نوں جان کے پیندے، بابا مذاق کردا ایہناں نال۔ بابا چھیڑیں ذرا اک واری۔ چھیڑیں ذرا اک واری، چھیڑیں ذرا۔ چھیڑیں، چھیڑیں ذرا بابا، شغل ای سہی ذرا 2 منٹ۔ بابا وی شغل لاؤندا ایہدے نال۔ ایہنے کیہا پتا نہیں کیہڑا بندہ ایتھے بیٹھا ساڈے پٹھے چوری دے وڈھی جاندا، پتا نہیں۔ بابے دے اپنے آ پٹھے۔ میں کہندی ہونی پتا نہیں کیہڑا بندہ چوری دے پٹھے ساڈے وڈھی جا رہیا ایتھے بیٹھا۔ او جی اذاناں شروع ہون لگیاں، باقی ولاگ تہانوں اذاناں توں بعد دکھاؤنے آں۔ تے آہ سنگلیاں پئیاں جی، آہ پئیاں جی سنگلیاں، ساڈے صاحب ہن لبھدیاں نہیں پئیاں۔ آہ پئیاں جی۔ آ ٹر ماڑیا، نہیں آ رہیاں تیرے کول شریاں اے۔ ہاں جی، تیرے کول سیگیاں میٹرو نہیں سی آئیاں جمن۔ آہ منڈا سنگلیاں گوا تیاں ایتھے پٹھیاں ویکھ نا، سنگلیاں لبھدیاں۔ تے باقی دا ولاگ دوستو ہن اذاناں توں بعد، اذاناں ہون لگیاں عصر دیاں۔ دوستو اذانیں ہو گئیاں جی، ٹھیک ہے جی۔ تے لنڈی برانڈ وی آ گئی۔ آ جاؤ، شاباش، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ایہہ وی کافی بڑی بہتر ہو گئی ہے۔ وچ کھا کے تے ایہنے اینی کو سک گئی سی، ایہنوں کھلی چھڈ دتا میں، اندر باہر اپنی مرضی نال۔ آ جا بلو، آ جا ایدھر آ۔ 15-20 منٹ توں جناب ایہہ کھلیاں ہی پھر رہیاں نیں۔ تے تسی ویکھو، ایہناں نوں آیا نہ آیا، سانوں مگر نس نس کے پسینہ ضرور آ گیا ہے۔ تے میں کہنا ہن بہتر ایہہ ہے کہ ایہناں نوں بند کر دئیے۔ آہ لنڈی برانڈ وی آ گئی پچھوں۔ ایدھر آ، ایدھر، ایدھر آ، بلو۔ دیکھو جی، کافی اگے نالوں لنڈی برانڈ بہتر ہو گئی ہے۔ پچھے جیہے تے اینی کمزور ہو گئی سیگی، ایہدی کلی کلی ہڈی نظر آؤن لگ پئی۔ لنڈی لڑدی کیوں آ؟ ایدھر آ بلو۔ اچھا، گیٹ لگ گیا تے ساڈا گینگ سارا ویکھو جی ایتھے اکٹھا ہو گیا، پر دوویں بھیناں دے نال لڑن گیاں۔ پھڑ لو، پھڑ لو، دوویں بھیناں رل کے پھڑ لو لنڈی نوں اج۔ میں بڑی کوشش کیتی دیکھاں کہ آپس چ لڑدیاں، آپس چ نہیں لڑدیاں۔ شاباش، شاباش۔ پھڑ لو، پھڑو، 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 لنڈی نوں پھڑو، لنڈی نوں قابو کرو اج ایہنے ذرا۔ یہ دیکھیں جی، یہ دونوں بہنیں ہیں، یہ الگ ہے۔ یہ کافی پہلے کمزور ہو گئی تھی جی، اس کی کلی کلی ہڈی نظر آنے لگ گئی تھی، تے ایہہ پٹھا کڈھا لیندی سی، اسی ایہنوں کھلا نہیں چھڈدے۔ پر ایہدی اک اچھی عادت ایہہ ہے کہ ایہہ جیہڑی ہے کسے نال لڑدی نہیں ہیگی، فیر اس کر کے میں کہیا ایہنوں کھلا ہی چھڈ دیو۔ ایویں ایہنوں جمن پھڑ کے رکھیے منہ توں ذرا، کچھ نہیں کہندی ایہہ۔ ایہہ میں تہانوں دکھاؤنا، ایہہ جدوں میں لئی سیگی تے ایہدا پہلے آلریڈی آہ لت جیہڑی نا، لت ایہدی ایتھوں پٹ ایہدا ٹٹیا ہویا وا، ٹھیک آ۔ ایہہ ہن ایہنوں سکن انفیکشن سی، کل میں انجیکشن وی لایا، سپرے وی ماری آ۔ کھلی چھڈن دے نال کافی بہتر ہو گئی، نہیں تے بہت ہی زیادہ ایہہ کمزور ہو گئی ہوئی سیگی، کھڈے چ رہ رہ کے، رہ رہ کے۔ چھڈ دے ایہنوں ذرا، چھڈ دے۔ آ دی دھیے تیریاں دلیریاں۔ سنا۔ پورا بھائی، پورا لڑدی ہے کوئی وی۔ شابا بجلی۔ دونوں بھیناں کٹھیاں لے گئیاں۔ چل بس، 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 بس۔ ختم، ختم کم۔ شٹ اپ۔ نو۔ ہن نہیں لینا، واپس آ۔ بجلی۔ یقین کرو دوستو، چڑھ گئیاں دوویں مگر بجلی دے۔ لنڈی گئی اندر، لنڈی گئی۔ او چڑھ گئی کندھ تے۔ لنڈی بھج گئی لا دوواں بھیناں توں وچاری۔ او اگے بیمار آ، دوویں مگر چڑھ گئیاں۔ یقین کرو، بجلی چڑھ گئی پوری، اوہدے گلے توں پھڑ لیا۔ دوویں رل کے اوہنوں پے گئیاں۔ ایدھر آ، واپس چلیے اندر، آ جاؤ۔ گندیاں۔ کسے نے ایویں نہیں کہیا، خون جیہڑا ہوندا نا نسلی ہونا بڑا ضروری ہے، چاہے بندے دا ہووے، چاہے ڈنگر دا، چاہے کتے دا ہووے۔ ماں لوں، پیو لوں، دوواں لوں خون تگڑا وا۔ دوواں رل کے لنڈی نوں پھڑ لیا۔ میں تہانوں دکھا نہیں سکدا کیونکہ فائٹ جیہڑی الاؤ نہیں ہوندی۔ باقی اور اس نے یہاں پہ گند بھی مار دیا، دیکھیں، ٹھیک ہے۔ میں یہاں سے بھی ان کی صفائی کرتے ہیں جناب، اور پھر ان کو جو ہے پانی ڈالتا ہوں، کیونکہ تقریباً 5-10 منٹ ہو گئے ہیں، 10-15 منٹ سے زیادہ ہو گئے بیٹھی ہیں، انہیں پانی نہیں ڈالا تھا۔ وہ کنڈی پھڑ کے لیاویں نا، تے انہیں پانی نہیں ڈالا تھا، اسی وجہ سے انہیں پانی نہیں ڈالا تھا، کیونکہ ان کا بھاگ بھاگ کے باڈی ٹمپریچر بہت زیادہ ہے، جو گرم ہوئی پڑی تھی۔ ابھی دیکھ لیں، بالکل یہ ریلیکس ہو گئی ہیں، ایزی ہو گئی ہیں۔ تو ابھی ان کو پانی شانی ڈالنے لگے ہیں، ٹھیک ہے۔ بعد میں ان کو کھانا ڈالتے ہیں، وہ میں گھر سے لے آیا تھا پہلے۔ جناب، دعا میں یاد رکھیں۔ آج کے ولاگ کا یہیں پہ اختتام، آغاز کرتے ہیں۔ بڑا مزہ آیا، دونوں نے یقین کریں لنڈی بدمعاش کے پیچھے ایسے ہی بھاگی ہیں کہ چھڈ گلاں دیو۔ لنڈی بیچاری مجبور ہو کے تسی ویکھیا دیوار پھلانگ کے اندر آ گئی ہے۔ تو بس جانوروں کو باہر نکالنا ہے، کچھ کچھ کام شام کرنا ہے، سارے کیجز کے اندر جناب بھل ڈالنی ہے، ٹھیک ہے، وہ بھی کام سارا بھی رہتا ہے۔ تو دعا میں یاد رکھیں۔ آج کا ولاگ کا یہیں پہ اختتام کرتے ہیں، پھر ان شاء اللہ تعالیٰ سٹارٹ کریں گے کل کا ولاگ۔ کل ملتے ہیں، دیکھیں کیا نئی اپڈیٹ آتی ہے۔ پھر اس وقت کے لیے اجازت دیں۔ چینل کو سبسکرائب اور بیل آئیکن کو پریس کر لیں، اور یہ بھی بتائیں کہ جو انٹرویوز کی ویڈیو بنا رہے ہیں دوستوں کے شوق کی، وہ آپ کو کیسی لگ رہی ہیں اور ہمارے جو ولاگ آپ کو کیسے لگ رہے ہیں۔ پھر اجازت دیں، اللہ حافظ۔